الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وأجمل الرسل وأحسن الرسل وأكمل الرسل أولي الصدق والصفاء والوفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما بنعمة ربك فحدث قال رسول الله صلى الله عليه وسلم إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم قال رسول الله صلى الله عليه وسلم لقد كنت أسمع صرير القلم على اللوح المحفوظ برکت رب دے یار دیگے اج گھر گھر وچ میلاد فرش اتے کیا عرش اتے محبوب مٹھے دیا دے ایک ابلیس دے گھر غمی ہے بیا ہر گھر مومن دا شاد گل شاد جتھا میلاد ہوئے او سمجھی گھر آباد اے محفل پاک میلاد دیئے جائے جشن منائے اندی خیر ہوئے حضور دے ذکر دکار اگر جرحت کرتے آئے اندی خیر ہوئے حضور دی محفل دا وہ یارو جائے ہار سجائے اندی خیر ہوئے خوشحال مبارک باد آدھا جائے جائے جو کچھ لائے اندی خیر ہوئے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے سب آقا دشمن تیرے نہ مٹا ہے نہ مٹے گا آقا کبھی چرچا تیرا پڑھتے پڑھئے سارے ملتے پڑھئے ذکر نبی دا کر دیا رے ذکر نبی دا کر دیا رے چنگا لگدا ہے اس بہانے رل مل بینا دو حدیثاں پڑھی ہیں ٹائم بالکل مختصر ہے میں تو بعد میرے برادران اصغر عالم بعمل مفتی قاری محمد عامر قادری اتاری صاحب خصوصی خطاب تو سنوے سن توارے دلہ کو منور کرے سن دو حدیثہ پڑھیں جی میں جامع کردہ تحریک لبیک والوں مبارک ہوئے تو یا
یار کسی دے کھاتے تے لگے ہو نا، کسی دے نامے تے لگے ہو نا، دنیا تے بھی عزت ملسنی، قبر وچ بھی عزت ملسنی، حشر وچ بھی عزت ملسنی۔ عزیزان من، مشکات کے اندر حدیث موجود ہے، مسلم کے اندر حدیث موجود ہے، حضور نے فرمایا ان اللہ، بے شک اللہ، لا ینظر، نہیں دیکھدا، لام نہیں دا صیغہ نفی دا، لا ینظر، اللہ نہیں دیکھدا، الی صورکم، تمہاری صورت کو، سیرت کو، حسن و جمال کو، حسب کو، نسب کو، جسم اور جان کو۔ حضور نے فرمایا صحابہ کو ان اللہ لا ینظر الی صورکم واموالکم، حضور نے فرمایا اللہ نہیں دیکھتا ہے حسن، جمال، جسم، جان، حسب، نسب، خیش، قبیلہ، واموالکم، اور تیرے مال، بلڈنگاں، کاروبار، مربع، بینک بیلنس، گاڑیاں۔ صحابہ نے عرض کی سونے رب دیکھتا کیا ہے؟ حضور نے فرمایا فلاکی ینظروا، اللہ نظر کرے دے الی قلوبکم و اعمالکم، کہ انہاں دے دل کی ٹھنڈک ہوندے عمل کے خاطر بھی کر دینے، انہاں دے دل کی ٹھنڈک ہوندے عمل کے خاطر بھی کریں دینا۔ وہ یارا دل حضور دی ذات نال لائی، عمل رب دی رضا دی خاطر کریں دا پئی، دنیا وچ چنگی برچا، قبر وچ چنگی برچا، حشر وچ چنگا برچا۔ تحریک لبیک والا مبارک ہوئے تانوں۔ اس حدیث دی تشریح دی اندر ایک روایت سبحان اللہ نبی دی حدیث سن، رات دا وقت میں جامع کراں، مومنہ دی ماں ام المومنین، مومنہ دی ماں حضور دی پیاری گھر والے، حضور علیہ السلام اپنی پیاری گھر والی دے گھر دے اندر رات دا وقت دے، اندھیری رات دے، آسمان دے ستارے چمک دے دھمک دے پہنے، آسمان دے ستارے چمک دے دھمک دے پہن۔ مومنہ دی ماں اپنے سرتاج تیرے میرے حضور امام الانبیاء جناب محمد رسول اللہ کو پوچھیا کہ سونیا جتنی آسمان دے ستارے ہیں ایویں کہیں تہاڈے امتی دیاں نیکیاں ہیں؟ حدیث ہے نا۔ اچھا پہلی گال، پہلا نقطہ، مومنہ دی ماں دا عقیدہ، مومنہ دی ماں کو پتہ کہ حضور نو آسمان دے ستاریاں دا بھی پتہ ہے، ہر اپنے امتی دے نیکیاں دا بھی پتہ ہے۔ مومنہ دی ماں سوال کر دیا دیئے سونیاں جویں آسمان دے ستارے چمک دے دمک دے پھنی میں کئی تواڈی امتی دیاں نیکیاں ہیں کائنات دے والی نہیں فرمایا میری پیاری گھر والی مومنہ دی ماں چپ کر جبریل آسے میں پوچھاں جبریل واپس ویسے رب کنو پوچھ دیا سے دسے سے نانا حضور نے فرمایا میری پیاری گھر والی جڑا تو سوال کیتے کہ آسمان دے ستارے دے برابر کسے تواڈے امتی تواڈے مرید دیاں تواڈے صحابی غلام دیاں نیکیاں ہیں حضور نے فرمایا ہاں ہاں آسمان دے ستارے دے برابر نیکیاں ہیں تے میرے غلام عمر فاروق دیاں نیکیاں ہیں سیدنا فاروق اعظم سرکار دیا نیکیاں ہیں عزیزان من میرے نبی اپنی پیاری گھر والی دے سوال کا جواب دے دیتا ہے مومنہ دی ماں خاموش ہو گئی ہے چپ ہو گئی ہے دل کے اندر گال ہو رہی نبی نے فرمایا میری پیاری گھر والی تیرے سوال کا جواب مل گیا چپ کیوں تھی گئی خاموش ہو گئی دل والی گل دسا مومنہ دی ماں آنکھیں لگ دیے سونیا میں سوچا ہمیں کہ آسمان دے ستارے دے برابر تسا میرے باپ سیدنا صدیق اکبر دے نیکیاں دے نا آکھے سو سیدنا عمر فاروق دے نا آخری تے میرے باپ سیدنا صدیق اکبر دے نیکیاں کی توسن تے میرے نبی مسکرا پھن دے نبی دی حدیث ہے فرمایا مومنہ دی ماں سیدنا عمر فاروق دیا پوری زندگی دیا نیکیاں آسمان دے ستارے دے برابر نیکیاں تیرے باپ سیدنا صدیق اکبر دی ہکار سور والی نیکی والوی فضیلت والی ہے والوی شان والی ہے والوی مقام والی ہے وہ یارا میں تیرے کل پوچھدا رسا سیدنا صدیق اکبر غار سور دے اندر کتنی نمازہ پڑھیں کتنی سجدے کتن کتنی صدقے کتن کتنی حج کتن کتنی نوافل پڑھنے کتنی قرآن دے ختم کتنے نانا کچھ نہیں کیتا اپنی جان یار تو بار چھوڑی ہے امیر اہل سنت
نے کلم چاہ دیا دے یار دے نام کے مرنے والا تحریک لبیک والے بھی یار دے نام کو مرتے ہیں نا اگر جان چلی ونجے سارے نبی دی شریعت دے کوئی آنچ نہ آوے یار کے نام پہ مرنے والا سب کچھ سردا صدقہ کرنے والا ایڑی تو رکھ دی سانپ کے منہ پر سانپ کا زہر سینے اندر جھلنے والا آخری حدیث مجھے نہ تھی وہ کہ سارے نبی نہیں جانتے خدا دی قسمیں اول جانتے نہیں حضرت سیدنا میں جامع کرا کلوز کرا حضرت سیدنا حضور دے چچا عباس بن عبد المطلب حضور کو پوچھن اسلام قبول کرن تو بعد آخر دن سونیا میں نے اسلام قبول کرن دا ایک سبب اے ہے حضور نے فرمایا کیرا حضرت سیدنا عباس بن عبد المطلب حضور دے چچا آخر دن تو عمر تھوڑی پینگے دے اندر جھولے دے اندر گوائر دے اندر ستے ہوئے ہاوے رات دا وقت ہے تو ہاتھ باہر نکتا ہویا ہے تو سجاگ دے ہوئے آسمان والا دیکھ دے پہ ہوئے آسمان دا چندر جوانی جو بھن دے اندر ہا تو سجی میں ہاتھ والی انگل ہلیں دے ہوئے ایمیں چندر بھی ہل دا ہا دے گھوم دا ہا میرے چچا میں چندر نال گال ہی کریں دا ہمیں چندر میرے نال گال ہی کریں دا ہا ہاں میرے آلہ حضرت نے قلم چاہتی ہے لکھ جا دے جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا کمال کر دیجئے فرمانے کھیلتے تھے چاند سے بچپن میں آقا اس لیے یہ ہے سراپا نور وہ ہے کھلونا نور کا حضور نے گل کی تھی حضور نے فرمایا اے تے میری ولادت دے بعد دی گل کر دی میرا چچا میں تے کو اس کو پہلے دی گل سناؤں رات والی نبی نے فرمایا میرے چچا میں اماں دے بطن اتھر دے اندر حامی اپنی اماں امنا دے بطن دے اندر حامی پیا اے چاند سورج جس ویلے ٹوٹی پوری کر گندے نے عرش آدم کو سجدہ کر دینے ونتے تسبیح پڑھ دیا میں محمد اماں دے بطن دے اندر رہتے یہ تسبیح سندا رہ گیا میرے حضور نے فرمایا میرے چچا پاس میں اپنی اماں دے بطن دے اندر حامی لوح محفوظ دے فرشتے جڑا رب جا تقدیراں لکھ دینے لقد كنت اسمع سرير القلم على اللوح المحفوظ لوح محفوظ دے فرشتے رب دی تقدیراں لکھ دین میں محمد اپنی اماں دے بطن دے اندر رہتے لوح محفوظ دے فرشتے دے قلم لکھ دیاں دی کر تے سڑ میں محمد ماں دے پیٹ وچ رہتے سندا رہ گیا وہ یارو جڑا نبی اماں دے پتہ نے چرائے ماں دے پتہ نے چرائے لوح محفوظ دی قلم دی کر سن سکدے نے اج او عاشقاں دا درود و سلام بھی سنجر پور دی سرزمین تو سن سکدے اپنے آپ کو پاک کر صاف کر اندر دیکھ میں آخری گل ادے رکھ دل وچ عشق نبی دا تے قبر حشر وچ کم اوسی وہ چھوڑ محبت دنیا دی تے قبر حشر وچ کم ہوسی وہ تینوں مان لمبیاں نمازاں دا تے قبر حشر وچ نچ پال نبی میلاد والے دی گل ہوتی لجپال میلاد والے نبی دی گل ہو سے نا خدا دی قسم ہو سے نبی دا عشق رکھ محبت رکھ دنیا وچ بھی کم آسی قبر وچ بھی کم آسی حشر وچ بھی کم آسی میں دعا گو اللہ اس سہنی نورانی روحانی محفل نو اپنے مقدس بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرماوے واخر دعوانا الحمدللہ رب العالمین